فاطمہ بنت اسد فرما دیا نے اللہ نے مینوں پتر عطا فرمایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فاطمہ دے ویڑے دے اندر گئے، فاطمہ پتر دی مبارک ہوئے، سونا خیر مبارک ہے۔ میرے آقا نے فرمایا پتہ چلیا ہے فاطمہ اللہ نے تینوں پتر عطا فرمایا، سونا پتر تے چن ورگا ہے پر پریشانی لگی ہے۔ میرے آقا نے فرمایا فاطمہ کیوں پریشان ہے؟ سونا میرے پتر نے اکھ نہیں کھولی، میرا پتر اکھا نہیں کھول رہا ہے، مینوں ڈر ہے میرا پتر کتھے نبینا تو نہیں۔ میرے آقا نے فرمایا فاطمہ پریشان نہ ہو، سونا کیوں نہ پریشان ہوئے، اللہ نے پتر عطا فرمایا ہے اجے تک اکھ نہیں کھولی۔ میرے آقا نے فرمایا فاطمہ پریشان نہ ہو، اپنا پتر بولا مینوں پکڑانا۔ محبت نہ بولو سبحان اللہ، مولا علی دا ذکر ہے بولو سبحان اللہ۔ اب میرے آقا نے فرمایا فاطمہ پریشان نہ ہو، سونا اللہ نے پتر عطا فرمایا، اکھا نہیں کھول رہا، میں پیدا ہویا وا تسی پیدا ہوئے ہو، قیامت تک بچے پیدا ہونے گئے آئے سب تو پہلے ماں دا مکھڑا ویکھے، پہلے باپ دی زیارت کرے، پھپھی دی زیارت کرے، چاچے دا مکھڑا ویکھے، کسے ڈاکٹر نو ویکھیا ہوئے، پھر میں قربان جاوا مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دنیا تے تشریف لائے اجے تک اکھ نہیں کھولی۔ ماں کہندی ہے میں پریشان ہے، میرے لال نے اکھ نہیں کھولی۔ میرے آقا نے فرمایا فاطمہ اپنا پتر مینوں پکڑانا۔ نبی پاک نے اپنے سونے سونے ہتھاں تے علی پاک نو اٹھایا ہے، نبی پاک نے علی نو گود دے اندر لے آئے۔ میرے آقا نے جدو علی ول ویکھیا ہے، علی نے اکھ کھول کے دس دیتا لوگو علی عام نہیں، علی دنیا تے پیدا ہوئے سب تو پہلے چہرہ مصطفیٰ تکدا ہے۔ ڈٹ کے بولو، ڈٹ کے اللہ اکبر، اللہ برکت۔ یا علی سنیں یار سنیں، بوجھ بن کے نہیں بیٹھنا، محبت نہ بیٹھنا ہے، چہرے تے مسکراہٹ ہوئے تھوڑی، سمجھ آ رہی ہے؟ چہرے تے مسکراہٹ ہوئے۔ ہن سنیں مولا علی پاک کو نبی پاک نے اٹھایا، میرے آقا دی گود مبارک دے اندر مولا علی پاک شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا نے فرمایا فاطمہ مبارک ہوئے، فاطمہ مبارک ہوئے، تیرے پتر نے اکھاں کھول لیاں نے، تیرے پتر نے اکھاں کھول لیاں نے۔ مولا علی نے اکھ کھولی، سب تو پہلے نبی پاک دا مکھڑا تکیا ہے، نبی پاک دی صورت ویکھی، نبی پاک دا مکھڑا ویکھیا ہے۔ جناب والا میں شیر پڑھ سکنا ٹائم تھوڑا ہے، گل نو اگے لے کے جاوا، یار دا مکھڑا تکیا ہے۔ میرے آقا نے فرمایا فاطمہ پتر نو گھٹی بھی دیتی یا نہیں دیتی، پتر نو غسل بھی دیتا یا نہیں، سونا پریشان سا ہے، میرے لال نے اکھا نہیں کھولی آئے، اجے غسل بھی نہیں دیتا، اجے گھٹی بھی نہیں دیتی۔ میرے نبی نے علی نو اپنے ہتھاں نال غسل دیتا ہے، غسل دین تو بعد نبی پاک نے علی نو گھٹی عطا فرمائی۔ علماء فرماندے نے تا گھٹی دی گل ہے، جدو مولا علی دا بچپن سی نبی پاک علی دے گھر آندے، فاطمہ نو فرماندے فاطمہ میری گود دے اندر علی نو لے آ، میں علی نال پیار کرنا ہے، علی نال محبت کرنی ہے۔ اوے دنیا والے ہو، 417 دے رہن والے ہو، مولا علی نال پیار کرن والے ہو، توجہ فرمانا، مولا علی پاک نال محبت کرن والے ہو، نبی پاک علی نو گود دے اندر لیندے نے۔ علماء لکھیا نبی پاک جدو علی نو گود دے اندر لیندے، نبی پاک اپنی زبان مبارک علی دے منہ دے اندر رکھ دے، علی دے منہ دے اندر رکھ دے۔ جدو
جدوں تک مولا علی پاک سو نہ جان دے میرے آقا علی دے منہ دے وچوں زبان نہ کھڑ دے اے مقام مولا علی دا ہے اے شان مولا علی دی ہے اے مقام و شان علی دا ہے